چھوٹی چھوٹی گل تے رون لگ جاندی اے۔ کیوں رو رہی ایں؟ اج اینے دی بدلی چمک رہی اے نا، اللہ معاف کرے۔ لڑ کے ایہنوں جی بھیجیا پراں، سر تے کرسی رکھ کے ایتھے پھردی سی۔ شوق پورا کردی پھری۔ بدلی اتوں چمک رہی اے جی بڑی دیر، ڈھیر ساری، آہ دیکھو۔ تے مینوں اندر جیہڑا نا گھبراہٹ ہو رہی سی، تے میں فیر منجی ایتھے اپنی پائی اے۔ اللہ پاک دی جو ہلکی ہلکی بوندا باندی ہو رہی اے، تسی ایہہ دیکھو گدے تے تہانوں نظر آ رہی ہونی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک اے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی جنت گل نوں نوا کے نا تے میں اندر پایا۔ میں کہیا چلو نا کولر پنکھا چلا کے دینے آں۔ کولر پنکھے چ پانی شانی پا کے جدوں چلان لگی تے بٹن ای خراب ہو گیا۔ ایہہ جی نا اگے دبائی دا نا تے وچوں اگ نکلدی اے، یعنی کہ ٹٹ گیا بٹن۔ میں کہیا، ایہہ ہن دوا چلسی کیویں؟ ہاں جی امی، چل جاسی، بٹن توں بغیر ای چلا لینا آپاں۔ تے اوہ ہیٹھاں اتاں ہو جاسی ہن؟ ہیٹھاں اتاں تاں نہیں ہوندا پیا۔ بٹن ای لے آنا نواں، اوہ ای ہیٹھاں اتاں ہوئے گا۔ چل لے آؤنے آں بٹن۔ مقدس، مینوں وی پانی پلا دیندی گھڑے دا یار۔ آہ دروازہ ای جیہڑا نا اوہ وی کھول، میں فیر بٹن پھڑ لیاواں جا کے، ہیں؟ کیونکہ گرمی ہنے لاؤں جیہڑا نا تیز ہو گئی اے تے کڑی نے رونا شروع کر دینا۔ الحمدللہ بٹن تاں میں جی نواں لے آندا، لیکن ایہہ ہوندا تاں تھوڑا مختلف ہیگا۔ اسی ہیگے آں لکیر دے فقیر۔ ہن جی ایہہ کھولدے آں۔ امی، آہ بٹن لا لیا میں۔ لو جی، اللہ دا شکر اے، بٹن میں جی لا لیا۔ میں جی ڈر اس واسطے رہیا سی کہ تار پٹھی سدھی نہ لگ جائے۔ ہن جی بسم اللہ کردے آں۔ واہ، گڈ، گڈ عمران، گڈ، توں کامیاب۔ چلو جی، ہن پانی وی آئے گا۔ اوہ آ رہیا اے۔ اج دھپ تھوڑی اے نا، تاں کر کے پانی گھٹ آ رہیا۔ تو جی الحمدللہ موسم تاں بڑا پیارا ہو گیا وا، پر نا ہنیری وی آ رہی، مٹی اڈ رہی، جیہڑی مٹی اڈدی نا، ایہہ بڑا کم برا خراب کر اوئے ہوئے مقدس، اوہ پٹی جانی اے، چھیتی جا لے، کوئی سوٹی سوٹی لیا۔ ہاں، ترپال پٹی جانی اے، تاراں تُوراں پٹ کے نا ادھر لے جانی اے۔ چھیتی کر، چھیتی، کوئی سوٹی سوٹی پھڑ کے لیا۔ ایہہ اکٹھے کر دئیے نا۔ کر دے پھڑ کے۔ دیکھ لو جی، اسی پرسوں پوچا لایا، مقدس نال میں گل کر رہیا سی بئی مقدس، اج آپاں پوچا لا رہے آں نا، تے آہ دو تناں دناں دے وچ وچ بارش آ جانی۔ کی نہیں ہو رہی؟ کل لگا، لیکن ایہنوں پچھے کرنا، کل دا تعلق ای نہیں اے ایہدے نال۔ اچھا، میں کردا، اورے لیا۔ اور ایہہ ادھروں کرنی یار، توں دیکھ لے کنا اڈدی پئی اے۔ اوئے آہ پھڑ، تیرے کول نہیں ہونی یار۔ آخر کار جیہڑی اے اوہ بارش آ گئی۔ اللہ پاک نوں ساڈا ایہہ پوچے والا کم اینا پسند اے نا، اللہ پاک کہندا تسی پوچا کرو تے میں مینہ ورساواں۔ ایداں ای اے نا مقدس؟ تسی ساڈے جی پچھلے ولاگ جنے وی ہیگے جا کے دیکھ لو نا، کوئی اک ادھا پوچا ہوئے گا، نہیں تے بچیا ہوئے گا، نہیں تے جنی واری وی اسی کچھ 100 کو واری پوچا کیتا تے بارش ضرور آئی اے۔ پوچا کر کے تے رنگ کر کے تے بارش شروع ہوئی۔ پوچا کر دئیے، رنگ کر دئیے تے بارش شروع ہو جاندی اے۔ تے بارش جے اس دن نہیں ہوئی تے یعنی کہ دو تناں دناں دے وچ وچ لازمی بارش آ جاندی۔ تے پوچا لہہ جاندا۔ اللہ کہندا اے دوبارہ کرو میرا بندیو۔ فیر جی اسی دوبارہ محنت کردے آں۔ اللہ نوں محنت بڑی پسند اے۔ تے محنت کوئی وی کرے نا، کوئی وی بندہ نیت نال محنت کرے، سب دی محنت پسند اے اللہ پاک نوں۔ سب دی پسند اے۔ ہاں، توں ہن جنت گل نوں پھڑ لا۔ کالیاں اٹاں کالے روڑ، مینہ وسا دے زورو زور، کالیاں اٹاں کالے روڑ، مینہ وسا دے زورو زور۔ میں جی اج کہہ رہیا سی نا، فیر مقدس کہہ رہی سی اگے طرح کدے بھیڑا ای نہ پین لگ جائے اولے۔ میں کہیا اج اللہ رحمت دی بارش ورسائے گا۔ یا ای اللہ کول دعا منگی اے نا، ڈوئی تے چمٹاکی منگدا، اللہ کول مینہ منگدا، نال ای وڈی وڈی بارش شروع ہو گئی۔ آہ دیکھو، کالیاں اٹاں کالے روڑ، مینہ وسا دے زورو زور، کالیاں اٹاں کالے روڑ، مینہ وسا دے زورو زور۔ پلیٹ وی دھوتی جائے گی ساڈی۔ دھوتی تاں اسی کل وی اے ویسے، لیکن ہن فیر مٹی پے گئی، فیر دھوتی جائے گی۔ آہ دیکھو دیوار تے کیڈی کیڈی موٹی بارش گر رہی۔ کالیاں اٹاں کالے روڑ، مینہ وسا دے زورو زور، کالیاں اٹاں کالے روڑ، مینہ وسا دے زورو زور۔ ڈوئی تے چمٹاکی منگدا، اللہ کولوں مینہ منگدا۔ یا اللہ، یا اللہ، رحمت دی بارش عطا کر۔ یا اللہ رحمت دی بارش عطا کر، یا اللہ رحمت دی بارش عطا کر میرے سوہنے رب۔ گرمی بہت پے رہی ہے جی، بہت زیادہ گرمی پے رہی ہے۔ بارش جی تیز ہوندی پئی تے میں او اٹ نہیں کڈھی جتھوں بارش دا پانی جاندا، اس دن طرح فیر ساڈا گھر بھریا جانا۔ ایہہ پوچا ایتھے رکھ دینے آں، آہ روڑا کڈھ دینے آں۔ بارش وی تیز ہو گئی۔ اللہ اکبر۔ بارش دا رخ جیہا دیوار والی سائیڈ تے ہے۔ ایدھر دیکھو چارپائیاں سکیاں پئیاں، ماشاءاللہ۔ اندر چلی جا، اندر چلی جا، تیز ہو گئی بارش۔ بارش نال جی اللہ پاک دا دیکھو کتنا کرم کہ موسم کنا خوبصورت لگن لگ جاندا۔ تے دیوار جیہڑی ہیگی اس سائیڈ لے رخ ہیگا، تے ہور تھوڑی تیز ہو گئی تے پوچا سارا لہہ جانا۔ لیکن جیہڑا اسی کمرے تے کیتا ہے نا، اوہ صرف اولیاں دی وجہ توں خراب ہویا سی، اوداں بارش نال نہیں اترنا۔ انجوائے کر لو ایتھے بہہ کے، باہر نہ نکلیا جے کڑی نوں لے کے۔ اس لیے ایتھے بیٹھی۔ ہاں، بارش، لائٹ وی چلی گئی۔ لائٹ وی چلی گئی، جدوں ہی بارش شروع ہوندی لائٹ چلی گئی۔ لو جی، بارش تے نہیں رکی ہیگی، بارش اجے وی ہلکی ہلکی ہو رہی ہے۔ تے پہلے رک گئی سی، فیر سٹارٹ ہو گئی، ہن تیز تیز ہون ڈئی ہے۔ تے نال ساڈی جیہڑی جنت گل آ، ٹھنڈی ٹھنڈی ہوا دے وچ نا مزے نال سکون نال سو رہی۔ اسی بیٹھے سی چھپرے تھلے، اس کر کے ہوا ایتھے میں کہیا آ رہی ہے۔ کمرے چ تے حبس سی بڑا، گرمی لگدی سی۔ نالے لائٹ وی کافی دیر دی گئی ہے، بارش شروع ہون ڈئی سی جس ٹائم the light گئی ہوئی ہے، تے ہجے تک کوئی بارش ہو کے ہٹ کے دوبارہ فیر شروع ہو گئی، ہجے تک لائٹ دا کوئی نام و نشان نہیں ہیگا۔ تے بدل دے دیکھو تسی، آواز سن رہے نیں، گرج گرج کرن ڈئے۔ گرج گرج۔ اسی ایتھے بیٹھے ہوئے سی، جنت گل ستی ہوئی سیگی۔ اک دم جدوں بجلی زیادہ کھڑکا ہویا نا، تے اودوں نال ہی ڈر گئی سی۔ میں کہیا ہن اندر لے کے چلدی آں۔ کہندے کہ ایتھے ڈردی ہے بار بار تے ہن ڈردی۔ اوہ ہے نا، بارش تیز ہو رہی ہے تے اچانک بجلی جی بڑی زور نال کڑکی ہے۔ بارش وی ہو رہی ہے، دیکھو تسی۔ اج اینے دی بدلی چمک رہی ہے نا، اللہ معاف کرے۔ لڑ کے ایہنوں جی بھیجیا پراں، سر تے کرسی رکھ کے ایتھے پھردی سی۔ شوق پورا کردی پھری۔ بدلی اتوں چمک رہی ہے جی بڑی دیر، ڈھیر ساری، آہ دیکھو۔ اللہ اکبر۔ پراں ہٹ جا، بسم اللہ الرحمن الرحیم۔ بارش اینی ہے تے میں بڑی سپیڈ نال آ رہیا۔ پراں ہٹ جا، نہیں میں تیرے وچ وجنا۔ ہاں، ڈر گئی؟ نہیں۔ لو جی، تہانوں ہن نا بارش دے بعد دا جیہڑا سین ہے نا، اوہ تہاڈے شیئر کردے آں۔ جیہڑا دیکھو اسی پوچا لایا سیگا تے نا سارا پوچا لتھ گیا۔ ہن جیہڑا پہلا چٹا رنگ سی نا، اوہ نکل آیا تے انگیٹھیاں دا لال رنگ نکل آیا۔ ایہہ اسی ازمائی ہوئی گل آ، تسی ساڈی ویڈیو جنیاں مرضی دیکھ لو گے نا، تے اوہدے وچ جدوں وی ایہدا پوچے والا کم کیتا یا رنگ پھل بوٹیاں والا کیتا نا، تے اودوں ہی ساڈا نا ایہہ بارش والا موسم ہو جاندا، بارش آندی ہے تے سارا محنت جیہڑی ہے پانی چ رڑھی جاندی۔ تے اللہ پاک دا نا اسی شکر ادا کردے آں کہ اللہ پاک نوں ساڈی محنت جیہڑی نا پسند آندی ہے اور اللہ پاک نا ٹھنڈا ماحول کر دیندا ہے، کہ گرمی جنی پے رہی سی نا۔ اوئے ہوئے ہوئے، ایہہ دیکھ لا، ایہنے تاں دیکھیا ہی نہیں ہیگا۔ ہن تیرا دھیان رکھنا پیا۔ پئی کداں سی تے ہو کداں گئی اے؟ ایہنے ہور ہی کلٹی مارنی سی تے ایہنے تھلے جا پینا سی۔ ایہدے کم دیکھ لو۔ ہاں جی۔ ددھ کڈھتا سو؟ نہیں، ڈکار لیا۔ ڈکار لیا سو؟ چل، ادھر امی کول پا ایہنوں۔ ادھر لے جا۔ ہیں، ہسدی ویکھ، خوش ہوندی، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جنت گل، تیری مہربانی، کچھ خیال کر لیا کرو آپ۔ اک سسٹر مینوں کمنٹ کیتا سی، کہندی ہے کہ بھائی جنت گل کو توں نہ کہیا کرو، آپ کہہ کے بات کیا کرو۔ بہت اچھی بات کیتی ہے سسٹر نے۔ تے اللہ پاک دا نا لکھ لکھ شکر ادا کردے آں کہ اللہ پاک نے نا گرمی دا توڑ کر دتا، کیونکہ نا گرمی جنی پے رہی سی نا تے برداشت نہیں ہو رہی سی۔ تے ہن بارش ہو گئی تے ماحول کچھ نا ٹھنڈا ہو گیا، کچھ 2-3 دن تک سکون دے گزرو گے۔ تے شکر الحمدللہ، اور اللہ پاک دا ایہہ وی شکر ادا کردے آں کہ اللہ پاک نوں ساڈی محنت پسند آندی اے۔ تے کوئی گل نہیں، اسی دوبارہ فیر کر لاں گے۔ ایہہ دیوار وی دیکھو کچن دی جی، ایہہ ساڈی وی کلر اتر گیا۔ ویسے اک گل مقدس، ویہڑے دی ساری توڑی نکل آئی اے جی۔ ایہہ دیکھو، ایہہ جی ہن ایہدی لپائی بہت ضروری ہو گئی اے، تے انشاءاللہ تعالیٰ کراں گے کچھ دناں تک۔ جنت گل دی گڈی کیہڑی اے؟ فارچونر کہ ہونڈا کہ ہونڈا سوک؟ جیہڑا مرضی نام دے دو۔ کہ اٹھ کہ گدھا رہ گیا؟ جیہڑا مرضی نام دے دو۔ کیوں جنت گل؟ بولو بیٹا۔ ہے نا جنت گل؟ چل چک لوے۔ گھڑے چ پانی پا کے گلاس دے مقدس، پانی پلا۔ بارش جیویں کہ تہانوں پتہ ہوندی اے تے کیڑے نکل آندے۔ آہ دیکھو تھلیوں کنے کیڑے نکل آئے تے آہ گندم دے دانے کتھوں آ گئے؟ ایہہ سمجھ توں باہر اے، ساڈے گھرے تے گندم ہے ای نہیں۔ آہ دیکھو نا، گندم دے دانے ہیگے، کھچ کے وچ لے رہیا۔ ہنیری نوری آئی اے تے برش برش وی دھو کے لے آئیں۔ ایہہ تے پانی دے وچ کی ہونا سی؟ ککھ ککھ ہونا سی، ہور کی ہونا سی؟ آہ توڑی اڈ اڈ کے پئی ہونی سی۔ تے جم جم کے بارش۔ آہ گھڑے دے چھونی تے نا پانی مار لئیں، کیونکہ اوہ مٹی وچ پئی چھونی دے۔ بہت شکریہ۔ جزاک اللہ۔ بارش توں پہلے اینی ہنیری آئی نا مقدس، آہ دیکھ ساری رنگیلی تے مٹی مٹی ہوئی پئی اے۔ ایہنوں کی گل اے، رو کیوں رہی اے؟ لے مقدس رون لگ گئی، پیاز کٹدی کٹدی امی رون لگ گئی۔ مقدس چھوٹی چھوٹی گل تے رون لگ جاندی اے۔ کیوں رو رہی اے؟ ہیں؟ ایہہ میرے ول منہ کر نا، کیوں رو رہی؟ پیاز کٹ رہی تاں رو رہی اے، ایڈی کچی نہیں ہیگی ایہہ، ہن پکی ہو گئی اے نا امی، ایداں ای اے۔ الحمدللہ جی، پیاز وغیرہ میں کٹ لئے تے ہن میں بنان لگی آں اماں جی واسطے سادہ پیاز تے اپنے واسطے پیاز تے مرچاں فرائی کراں۔ اماں جی نا سالن نہیں کھاندے، اس کر کے اماں جی کہندے کہ میرے سالن دے وچ کوئی مرچ مرچ نہ پائیں، مینوں کلے پیاز جیہڑے نا گھیہ چ تل کے دے دیو، اوہ میں اوہدے نال روٹی کھا لوں۔ اللہ او، اللہ او، اللہ او، اللہ او، اللہ او، اللہ۔ گلی وچ میں کھڑا سی تے پیازاں دی خوشبو مینوں آئی اے گلی دے وچ، تے میں کہیا دوڑ کے جاواں کداں دے بن رہے نیں۔ ایہہ امی دے آ؟ ایہہ امی دے سن، سادہ ابائل لا لا کے۔ اچھا، تے نمک تھوڑا پایا ہلکا جیہا؟ نمک نہیں، نمک امی نے اپنے حساب نال پایا۔ چلو فیر صحیح اے۔ تے آہ جی ساڈے پیاز ہونے سبز مرچاں دے نال۔ تسی کھا لو۔ ایہہ کی؟ آلو۔ آلو کھا رہی کلے؟ آلو اے تے نال۔ میں تاں کہیا توں پیازاں چ پانے۔ ویسے ہی۔ اسمان تے بدل جی اجے ہی بہت نیں، حالانکہ 2، 3، 4 گھنٹے ہو گئے بارش ہوئی نوں۔ کی ہویا کھلا امی؟ پانی نال۔ پانی نال بھرے کھڑے؟ بھرے کھڑے۔ ہاں۔ آہ ویکھو، ہو سکدا رات نوں فیر بارش ہو جاوے، ہیں؟ اندر ہی سواں گے آپاں، ٹھیک اے نا؟ کیونکہ رات نوں بارش، فیر دوڑ کے اندر بھجنا پوے گا۔ ہاں، اسی روٹی شوٹی الحمدللہ جی ٹائم نال بنا لئی اے۔ نھیرے نے، کیونکہ بجلی وی چلی گئی اے، بجلی دا وی کوئی نہیں پتہ جی، کدی آندی اے، کدی چلی جاندی اے۔ کدی کدی جاندی تے 2-2، 3-3 گھنٹے نہیں آندی۔ ہن وی کوئی نہیں بجلی۔ لالٹین چ تیل پایا؟ لالٹین چ تیل کوئی نہیں پایا۔ تیل پیا اے تھوڑا جیہا تے پا لینے آں جی۔ ماشاءاللہ، ایہہ ساڈا جی اج دا سالن مزیدار، بکرے توں وی اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مینوں تاں جی بھکھ لگی اے بہت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی۔ بارش دا کر کے مکھیاں وی نہیں آ رہیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پکھی ڈنڈی امی ایہدے وج جانی، سائیڈ تے کر دے۔ الحمدللہ جی، کھانا شانا کھا کے جی میں ددھ لین چلا گیا سی تے کنڈی ہن لا کے تے امی تے مقدس تے جنت اندر ستے ہوئے تے مینوں اندر جیہڑا نا گھبراہٹ ہو رہی سی تے میں فیر منجی ایتھے اپنی پائی اے تے آہ پنکھا لا دتا پچھلی سائیڈ تے۔ تے جدوں لیٹیا تے اتوں سوہنے رب نے کہیا میں تھوڑی بہت گن من کر دیاں۔ اللہ پاک دی جو ہن ہلکی ہلکی بوندا باندی ہو رہی اے۔ تسی ایہہ دیکھو، گدے تے تہانوں نظر آ رہی ہونی اے، گلے ہوئی پئے نا گدا۔ تے ہن میں جی سوچ رہیا، کیونکہ اندر تے جی مینوں بڑا سیک تے گرمی لگ رہی۔ ہن میں سوچ رہیا جی کہ جیہڑا آہ چھک اے نا، ایہنوں کٹھیاں کر دیاں۔ ایہہ چارپائی پئی اے، ایتھے پکھا رکھاں تے ایتھے سوں جاواں۔ چلو ہوا تے ٹھنڈی آئے گی نا۔ تے ہن جی ایتھے ولاگ دا کردے آں اینڈ۔ انشاءاللہ ملاں گے جی نیکسٹ ولاگ وچ۔ بہت سارا خیال رکھیا جی۔ اللہ حافظ۔